زیرو میٹر کیمرے لگے ہوئے۔ اگے شعر بھائی رفیق کھوڑا صاحب نہ سنیو سی کسے۔ حاجی محمد منشا جروڑا صاحب، بھئی دلا، ہاں دلا، نہ کر شوق محبتاں دے، تیتھوں بھوگ بھگیونے کوئی نہیں۔ بیٹھا تانگھ اچ روسے راہواں تے، ہنجو روک سکیونے کوئی نہیں۔ تے پانی سر توں تاروں ہجراں دے، عمران جگیونے کوئی نہیں۔ ہاں تیرے کولوں پھٹ گئیاں سنگتاں دے، نقصان گنیونے کوئی نہیں۔ بھئی میں ڈھیر غریب آں جند جی وی، میرے نال لڑائیاں نہ کر۔ ہوئے آکھے لگ تے ملک پٹیوے دے، گلاں ڈھیر ودھائیاں نہ کر۔ تے تیتھوں پھٹ کے میری نہیں نبھدی، اکھیں سجن روائیاں نہ کر۔ نت نت دیاں قسماں نہیں چنگیاں، عمران چوائیاں نہ کر۔ نت نت دیاں قسماں نہیں چنگیاں، عمران چوائیاں نہ کر۔ مہربانی۔ عاقب صاحب، بھئی میرے، اے شعر تے نہ بولے تے بولنا ہی ہے نہ کوئی۔ بھئی میرے دل نوں شیشہ سارا اے، ہاں جیہڑا قدم توں چایا ہویا اے، کیتا توں اے بدنام زمانے تے، ذمے ہور دے لایا ہویا اے۔ تے سنگ رل کے میریاں دشمناں دے، بہوں یار ستایا ہویا اے۔ ہاں تیرا کر عمران حیا دیاں، توں چغل بنایا ہویا اے۔ میتھے اگلا بخت تے راج ہوندا، نہ سخت مزاج بنایا، نہ کردی قسمت کنڈ مینوں، ودا جتیاں میریاں چایاں۔ تے اج ہاں حالات دی زد دے وچ، نہیں تاں اکھ اچ اکھ نہ پایا۔ کدی ساتھ عمران نصیب چا دیندا، توں تاں دھنگی ودا بلایا۔ بھئی اج سمجھ بیگانہ سٹ گھتیا ای، تیرے کملیا خون دے ہاسے۔ ہاں جیہڑا تیرے وہم گمان اچ نہ آسی، اس مضمون دے ہاسے۔ عمران تے جیہڑا لاگو کیتا ای، پابند قانون دے ہاسے۔ ہاں تینوں لوڑ آئی فردیاں سجناں دی، اسی چھنڈک پرون دے ہاسے۔ بھئی تیتھے منیا بخت عروج تے ہے، تیرے نال زمانہ ہویا۔ لکھاں عاشق نے تیری صورت دے، تیرا ملک دیوانہ ہویا۔ تیرے ناں دا ہر دیاں ہوٹھاں تے عمران ترانہ ہویا۔ تائیں رش نہیں مکدا رنداں دا، تیری اکھ میخانہ ہویا۔ بھئی گلاں نال نہیں راٹھ عمران بنیندا، کم رٹھ والے کرنے پوندن۔ وڈے جگرے کر کے سنگتاں وچ گھاٹے ہس کے جرنے پوندن۔ تے گل کر کے گل تے اڑ ونجنا، پکے پیر وی دھرنے پوندن۔ کسے سجن دی عزت بچاون لئی بھڑ جتے ہوئے ہرنے پوندن۔ کسے سجن دی عزت بچاون لئی بھڑ جتے ہوئے ہرنے پوندن۔ بھئی بندے کملے پرکھ نہیں کر سکدے، دودھ سمجھ کے پانی من لیندن۔ کئی سنگت دے محل بناون لئی بھوئیں نرم تے ایرے چن لیندن۔ تے ساڈا ڈھیر تجربہ اے ٹھگ ٹھگن توں پہلے لا ہنجواں دی کن بن لیندن۔ اوئے آئی او جیہا دور عمران گیا اے، بندے ٹکر کھوایا گن لیندن۔ شعر، بھئی توں تاں لمیاں تان کے سیں جانا ایں، ایہدے اکھیں اگوں تارے ہوندن۔ کلا سک دی سیج تے میں ہونا، ہنجو آپ مہارے ہوندن۔ لگے اکھ تاں سوکڑے خواباں دے، او وی تیں دے بارے ہوندن۔ اوئے آکھے جداں عمران دیدار کراؤ آ، تیرے نت نویں کارے ہوندن۔ کیوں سمجھی سنگدل دنیا دا، توں خود نوں اج بھگوان ودا ایں۔ او ہک میری مرض تاں لبھ نہ سگیا، اونج بنیا توں لقمان ودا ایں۔ تے جئیں لاڈ لڈائے نی تا زندگی، ہویا اس توں اج انجان ودا ایں۔ او کدی جان عمران نوں آہندا ہاں، اج غیر دی بنیا جان ودا ایں۔ کدی جان عمران نوں آہندا ایں، اج غیر دی بنیا جان ودا ایں۔ میرا آخری شعر۔ بھئی تیرے کیتے ہوئے وعدے زندگی وچ بڑے اوکھے ذہن توں لہسن۔ چنگی کائنا نال غریب دے کیتی، ایہہ وہم جناب نوں کھاسن۔ تے میرے کل ارمان حیاتی دے، لوک کفن سفید چاسن۔ تینوں اس ویلے قدر عمران دی ہوسی، جداں لوک جنازہ چاسن۔ لوہے دی کہیں ماہیا، جداں میں ٹر ونجنا اے، پچھاں ہٹنا نہیں ماہیا۔ مسئلہ۔